حضرت زیوکار عائشہ صدیقہ فرماندیاں نے لوگوں جدوں میں نبی پاک دی بارگاہ وچ حاضر رہی میرے آقا علیہ السلام نے مڑ کے ویکھیا میرے آقا علیہ السلام نے فرمایا عائشہ تیرے دل وچ کی خیال پیدا ہویا تو میرے پیچھے ٹردی آ گئی ہے کیا تینوں یہ محسوس ہویا ہے کہ اللہ دا رسول تیرے نال ناانصافی کرن والا ہے حضرت زیوکار حضرت عائشہ صدیقہ نے عرض کی تھی سونیا میرے دل وچ خیال پیدا ہو گیا ہو سکتا میرے آقا منو چھوڑ کے اپنی کسے اور بیوی دے کول چلے گئے ہون گے میرے آقا علیہ السلام نے فرمایا نا نا اللہ تے اللہ دا رسول کسے نہ ناانصافی نہیں کردا عرض کیتی سونیا پھر ادھی رات ویلے اٹھے منو ستیا چھڈ کے اس جنت البقیع قبرستان وچ آئے ہو آ کے تے کھڑے ہو کے دعا پہ کر دے ہو میرے آقا علیہ السلام نے فرمایا عائشہ جاننی ہے آج دی رات کیڑی رات آقا نے فرمایا جاننی آج کیڑی رات ہائے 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 اے ہون میں دسن لگا آندے نے سنیو تسی بیان کر دے ہو میں کیا اسی نہیں نبی نے بیان کیتا ہے اسی نہیں نبی پاک نے بیان کیتا ہے آقا فرمایا جانی ہے کیڑی رات ہے حضرات زیوکار عائشہ صدیقہ عرض کر دیا نے سونیا اللہ تے اللہ تے رسول بہتر جان دے میرے آقا علیہ السلام نے فرمایا عائشہ ان اللہ عز وجل ينزل ليلة النصف من شعبان إلى السماء الدنيا فيغفر لأكثر من عدد شعر غنم قلب میرے آقا علیہ السلام نے فرمایا عائشہ آج شعبان دی 15ویں رات آج شعبان دی 15ویں رات ان اللہ عز وجل ينزل لیلۃ النصف من شعبان آج شعبان دی نصف مہینے دی 15ویں رات حضرات زیوکار میرے آقا علیہ السلام نے فرمایا عائشہ اس رات رب کائنات پہلے آسمان تے تجلی فرماندا ہے اللہ آسمان دنیا دے تے تجلی فرماندا ہے تے اللہ تبارک و تعالی میرے گناہگار امتیاں دی بخشش فرماندا ہے حضرت عائشہ نے عرض کی تھی سونیا اس رات رب کائنات کنے کو گناہگار امتیاں دی بخشش کر دیندا ہے میرے آقا علیہ السلام نے فرمایا عائشہ عرب دا جڑا سب تو بڑا قبیلہ بکریاں پالن والا او قبیلہ بنو کلب میرے آقا علیہ السلام نے فرمایا عائشہ قبیلہ بنو کلب دیاں بکریاں دے جننے وال نے اونا والا نالو ود کے رب کائنات اس رات دے اندر میرے گناہگار امتیاں دی بخشش فرما وعلى أولياء ملته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد حميم والكتاب المبين إنا أنزلناه في ليلة مباركة
في ليلة مباركة إنا كنا منذرين فيها يفرق كل أمر حكيم أمرا من عندنا إنا كنا مرسلين رحمة من ربك إنه هو السميع العليم آمنت بالله صدق الله العظيم وقال الله تعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ سارے احباب آواز بلند پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا سيدي يا محبوب رب العالمين۔ اللہ رب العزت دی حمد و ثنا اور اس دے پیارے حبیب کبریا شب سراد دلہا باعث ارض و سما والی عرب و عجم والی مدینہ شہنشاہ مدینہ تاجدار انبیاء حبیب خدا خاتم الانبیاء جناب حضرت سیدنا و مولانا و اولانا و مأوانا و ملجانا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ اقدس دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت ہی واجب القدر واجب الاحترام بزرگوں نوجوان دوستو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ حضرات زوکار الحمدللہ اج 10 شعبان المعظم دا خطبہ جمعۃ المبارک آپ احباب سماعت فرما رہے ہو۔ چاند دنہ تو بعد ماہ شعبان المعظم دے وچون والی عظیم رات جس رات دا ذکر رب کائنات نے قرآن مجید دے اندر بیان فرمایا، نبی مکرم شفیع محتشم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی احادیث دے اندر بیان فرمایا اور رات عظمتاں والی تشریف لے کے آ رہی ہے جس نو اہل سنت و جماعت بریلوی حنفی شب برات دے طور تے یاد کر دینے۔ حضرات زوکار 3 فروری 2026 بروز منگل جیڑا آنے والا منگل ہے، منگل اور بدھ دی درمیانی رات جڑی ہے اے لیلۃ القدر نصف لیلۃ البراء شب براءت دی نصف شعبان دی رات ہے۔ اس سے حوالے دنال انشاءاللہ العزیز اج دا خطبہ جمعۃ المبارک آپ احباب سماعت فرماؤ گے۔ قرآن مجید فرقان حمید دیاں آیات طیبات 5 سپارے دے وچوں
سورۃ الدخان دیاں پہلیاں 6 آیات میں تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے، چونکہ اسی الحمدللہ سنیاں اور حنفی بریلویاں اور اج لوگ ساڈے تے مختلف طرح دے اعتراض کردے نے کہ جڑی شب برات ہے اینو تسی سنی بریلویاں نے شروع کیتا ہے، قرآن تے حدیث وچ تے دا ذکر ہی کوئی نہیں۔ تو اس طرح دے اعتراضات اہل سنت و جماعت تے کیتے جاندے نے، اور اس رات دا بھی انکار کرن والے، اس رات نو جاگ کے اسی اللہ دی عبادت کرنے ہاں، او دے اتے اعتراض کرن والے، اجتماعی صورت دے اندر اسی قبرستان دے وچ جانے ہاں، اگے امام صاحب خطیب صاحب ہوندے نے، پیچھے مقتدی حضرات ہوندے نے، اور ایک جمع غفیر دی صورت وچ اس شب برات دی رات قبرستان وچ جا کے ذکر اللہ کیتا جاندا ہے، انہاں واسطے فاتحہ شریف پڑھی جاندی ہے، اس دے اوتے بھی لوگ اعتراض کردے نے۔ اور جدوں اسی شب برات دے فضائل نو بیان کرنے ہاں تو یہ آندے نے کہ اے تے فضیلتاں ہے ہی نہیں جڑیاں تسی بیان کر دے ہو، تو حضرات سی وقار انہاں دے علم دی کمی ہوئے گی، انہوں نے پتہ نہیں اس چیز دا۔ انشاءاللہ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر اسی یہ ہوئی ثابت کریں گے قرآن دی روشنی وچ تے حدیث دی روشنی وچ کہ الحمدللہ شب برات جنوں سنی بریلوی مناندے نے، اور اس رات رب نو یاد کردے نے، جاگدے نے، محافل دا اہتمام کردے نے، نوافل ادا کردے نے، اے رات اللہ دے قرآن تو بھی ثابت ہے، اور اس رات دیاں عظمتاں نو نبی پاک نے بھی بیان فرمایا ہے۔ میں مقدمہ سب تو پہلے آپ دے سامنے رکھیا ہے کہ اعتراضات ساڈے تے کی ہوندے نے تے او دا جواب ہون کی ہے، اے انشاءاللہ اساں قرآن تے حدیث دی زبانی سننا۔ حضرات سے وقار توجہ کرو، رب کائنات نے اپنے پیارے محبوب علیہ السلام نو مبعوث فرمایا، دنیا تے بھیجیا۔ نبی پاک علیہ السلام نے جدو اعلان نبوت کیتا تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک دن اپنے صحابہ کرام نو ارشاد فرمایا، سیاستہ دی معتبر کتاب سنن نسائی شریف، اے جڑیاں 6 صحیح حدیث دیاں کتاباں نے انہاں وچوں ایک ہے۔ امام نسائی رضی اللہ تعالی عنہ آپ اس حدیث پاک نو اپنی سنن نسائی دے وچ لے کے آئے، اور حدیث دا نمبر ہے 2359 نمبر حدیث ہے۔ پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی حضرت سیدنا اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ، یہ وہ صحابی ہے جڑے آپ بھی صحابی نے، انہاں دا باپ بھی صحابی۔ حضرات زوکار حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ، اسامہ بن زید نبی پاک علیہ السلام دی بارگاہ ایک دن عرض کی تھی، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میں مشاہدہ کیتا ہے رمضان المبارک دے روزے تے اللہ نے مسلمانہ تے فرض کیتے ہیں، لیکن یا رسول اللہ رمضان شریف تو بعد میں دیکھیا کہ تسی شعبان دے مہینے دے روزے سب تو زیادہ رکھ دے، رمضان دے تے رکھنے نے نا، یہ فرض نے، لیکن نفلی روزے دے وچوں محرم دے انے روزے نہیں رکھ دے، سفر دے انے روزے نہیں رکھ دے، ربیع الاول، ربیع الثانی، جمادی الاول، جمادی الثانی، رجب شریف ہے، شوال المکرم ہے، ذوالقعدۃ الحرام ہے، ذوالحجۃ الحرام ہے، باقی بھی رمضان تو علاوہ 10 مہینے ہیں، لیکن یا رسول اللہ انہاں مہینیاں وچ تسی روزیاں دی انی کثرت نہیں کر دے جننے روزے تسی شعبان دے مہینے وچ رکھ دے۔ اے دی وجہ کی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، اے میرے غلام، شعبان دا مہینہ منو اس تو زیادہ پیارا لگدا ہے، اے رجب دے مہینے اور رمضان دے مہینے دے درمیان وچ آوندا ہے۔ رجب بھی اللہ دا مہینہ، رمضان بھی اللہ دا مہینہ، فرمایا شعبان میرا مہینہ، اس واسطے میں اس مہینے وچ روزے زیادہ رکھنا۔
صحابی نے عرض کی یا رسول اللہ تسی اس مہینے دی شان بیان کر دیتی ہے کہ رجب وہ مہینہ ہے جدے وچ اللہ نے اپنے آخری نبی محمد مصطفیٰ نو محبوب نو مہمان بنایا تے آسمانہ دے ہوتے بلایا عرشاں دے ہوتے صد کے اللہ نے معراج کروائی اس رات اس مہینے دے وچ اللہ نے محبوب نو مہمان بنایا تے رمضان دا او مہینہ جدے وچ اللہ اپنے بندیاں نو مہمان بناندا ہے اے رمضان اللہ دا مہینہ ہے مہمان ہے تو فرمایا شعبان دونوں دے درمیان وچ مینوں بڑا پیار ہے صحابی نے عرض کی یا رسول اللہ میں اے پوچھنا چاہ رہا ہاں کہ تسی رمضان دو علاوہ شعبان وچ روزے زیادہ کیوں رکھ دے ہو میرے آقا علیہ السلام نے فرمایا غلامہ وجہ ہے اس مہینے دے اندر پورے سال دے جڑے نامہ یا مال دے رجسٹر نے اے اللہ دی بارگاہ وچ پیش کیتے جاندے پورا سال بندہ جو نیکیاں کردا ہے جو برائیاں کردا ہے جو بھی اعمال کردا ہے اے جڑے کرامن کاتبین موڈیاں تے فرشتے بیٹھے نے فرمایا اے بندے دے جو اعمال لکھ رہے پورے سال دے نامہ اعمال اللہ دی بارگاہ وچ اٹھا لے جاندے پیش کیتے جاندے نے فرمایا میں محمد مصطفیٰ دا اے عقیدہ اور ایمان ہے کہ جدوں میرا نامہ اعمال اٹھایا جائے تے میں اودوں روزے دی حالت وچ ہوواں میں روزے دی حالت وچ ہوواں تے اس حال وچ میرا نامہ اعمال سمیٹ کے اللہ دی بارگاہ وچ پیش کیتا جائے فرمایا اس واسطے میں شعبان دے زیادہ روزے رکھنا تو نبی پاک علیہ السلام نے شعبان دے مہینے دی اور اس دے وچ نامہ اعمال اٹھائے جاندے نے اس دی گواہی پیش فرمائی اور اے سنن نسائی دی حدیث پاک میں آپ دے سامنے پڑھی ہے پتہ چلیا اس مہینے دی اور اس دے وچ اون والی رات شب براءت دی فضیلت نو نبی پاک علیہ السلام نے اپنی زبان نال آپ بیان فرمایا ہے توجہ ہے تو اچھا بولو ہاں سبحان اللہ حضرات عزیز وقار اے نبی پاک دا فرمان سی لیکن آؤ میرا دل کردہ میں اللہ دا قرآن بھی پڑھا ایک باری اچھا بولو سبحان اللہ پھر ایک باری محبت دنال تے ذوق نہ بولو سبحان اللہ حضرات عزیز وقار رب کائنات نے ارشاد فرمایا حامیم والکتاب المبین انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا كنا منذرين فيها يفرق كل أمر حكيم أمرا من عندنا إنا كنا مرسلين رحمة من ربك إنه هو السميع العليم حضرات وقار رب کائنات نے سورہ دخان دیاں ابتدائی آیتاں نازل کیتیاں ہن ذرا دھیان دے نال انہاں دا ترجمہ سنو اعلی حضرت امام محمد رضا خان فاضل بریلی دا ترجمہ کنز الایمان میرے سامنے اللہ نے فرمایا حامیم قرآن پاک تسی پڑھ دے ہو قرآن پاک دیاں بہت ساریاں ایسیاں صورتاں نے جنہاں دے شروع دے اندر اے حرف لکھے ہوندے قرآن شروع کرو تے پہلی سورت فاتحہ تو بعد سورت البقرہ ہے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الف لام میم دا ترجمہ ہے ہی نہیں ترجمے وچ بھی الف لام میم لکھیا ہوئے گا یاسین شریف کو شروع کرو یاسین والقرآن الحکیم یاسین دا ترجمہ کوئی بھی نہیں جی میں عربی وچ یاسین ہے ترجمے دے وچ بھی یاسین لکھیا ہوئے گا
علماء فرماندے نے دی وجہ کی بعض علماء نے اہل محبت نے ایدہ ترجمہ انج بھی بیان کیتا ہے اپنے الفاظ دے اندر جمیں کہ آپ سورۃ الدخان دیاں اے جڑیاں آیتاں نے انہ دے تحت معالم التنزیل تفسیر دا نائے امام بغوی رحمت اللہ تعالی دی مشہور تفسیر ہے اور اس دی جلد نمبر 4 اور صفحہ نمبر 90 دوتے امام بغوی روایت لاکے آئے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ پہلے مفسر قرآن آپ ارشاد فرماندے نے حامیم اللہ دا اسم اعظم حامیم اللہ دا اسم اعظم اے عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ نے بیان کیتا ہے اور اسے جگہ تے حضرت عطا خراسانی رحمت اللہ تعالیٰ ورضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرماندے نے کہ حامیم اور جتنے بھی حروف مقطعات نے جڑے کہ اے حروف صورتاں دے شروع میں چوندے نے اے اللہ دے جتنے صفاتی نا نے انہاں صفاتی ناواں دے وچوں پہلا حرف اللہ نے نازل فرمایا مثال دے طور تے حامیم ایک حرف ہائے تے دوسرا میم ہے آپ فرماندے نے کہ ہاتھ ہون اللہ دے جڑے نا شروع ہوندے نے جمیں اللہ دا نام ہے حکیم حکمت والا اللہ دا نام ہے حلیم بردواری والا تو حضرات زوکار ہاتھ اللہ دے صفاتی نا شروع ہوندے نے انہاں دی مناسبت نہ اللہ نے اے حرف نازل فرمایا میم اس تو مراد اللہ دا صفاتی نام منان یا منانو اسی طرح یا مجید اللہ دی ذات بزرگی والی تو فرمایا حضرت عطا خراسانی فرماندے نے اللہ دے جڑے صفاتی نام نے اس صفاتی نا جس حرف تو شروع ہوندے نے اس دے مطابق اللہ نے سورتاں دے شروع تے اے حروف مقطعات نازل فرمائے اے تے علماء کرام دیاں اپنی وجوہات نے لیکن جمہور جڑا مذہب علماء دا علماء فرماندے نے کہ جڑے حروف مقطعات نے الف لام میم یا سین طہ حا میم عین سین قاف انہاں دا حقیقی ترجمہ کوئی جاندا ہی نہیں اے جبریل نو بھی نہیں پتا حضرت جبریل آئے میرے آقا علیہ السلام نے کہنے لگے اللہ فرماندہ ہا میرے آقا فرمایا علم تو میں نو پتا لگ گیا عرض کیتی اللہ فرماندہ میم میرے آقا فرمایا علم تو میں نو پتا لگ گیا جبریل نے ہاتھ جوڑے یا رسول اللہ اے اللہ نے میرے ذریعے تواڈے تک پہنچایا تے مینوں پتا نہیں ہے دا مطلب کی حامیم دا کی مطلب ہے تو انہوں کی میں پتا لگ گیا میرے آقا علیہ السلام نے فرمایا جبریل تینوں اللہ نے محبوب تے محب دے درمیان پیغام پیچن واسطے رکھے آئے فرمایا اے میرے تے رب دے راز دیاں گلاں نے یا خدا جاندہ یا مصطفیٰ جاندہ اور کسے نو نہیں پتا انہاں دا ترجمہ کی اللہ فرمایا حامیم والکتاب المبین منو روشن کتاب دی قسم ہے قرآن دی قسم قرآن نازل فرمان والا آپ یاد فرما رہے فرمایا منو روشن کتاب دی قسم اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةٍ مُبَارَكَةٍ بے شک ہم نے اس قرآن کو برکت والی رات میں نازل فرمایا اِنَّا كُنَّا مُنذِرِينَ بے شک ہم ڈر سنانے والے فیہا یفرق کل امر حکیم اللہ فرماندہ ہے اس میں بانٹ دیا جاتا ہے ہر حکمت والا کام یہ اس رات دی گل ہو رہی ہے جس رات وچ قرآن آیا ہے فرمایا ہر حکمت والا کام تقسیم کیتا جاندہ ہے امرم من عندنا ہمارے پاس کے حکم سے جو ساڈا حکم ہوئے اور لکھیا جاندہ ہے انا کننا مرسلین اور سب کچھ ہم بھیجنے والے اسی یہ حکم بھیجن والے ہیں رحمتا من ربک انہو هو السمیع العلیم فرمایا اے تواڈے رب دی طرفوں رحمت ہے بے شک او اللہ سنن والا بھی ہے جانن والا بھی تساں سورہ دخان دیاں ابتدائی آیتاں دا ترجمہ سماعت فرمایا حضرات وقار آؤ ہن اللہ نے اس قرآن دے اندر فرمایا کہ بے شک اس قرآن دی قسم ہے اساں اس قرآن نو لیلہ مبارکہ دے وچ نازل کیتا ہے برکت والی رات وچ اے برکت والی رات کیڑی اے سوال ہے
حضرات عزیز وقار یاد رکھیا جائے قرآن مجید 2 مرتبہ نازل ہویا کنی وری بولو تے صحیح 2 مرتبہ نازل ہویا ایک جڑا نزول ہے انہوں نزول تقدیری کہندے نے دوسرے نزول نو نزول حقیقی کہندے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد مبارکہ تو پہلے اعلان نبوت تو پہلے یہ پورے دا پورا قرآن اللہ نے لوح محفوظ تو پہلے اسمان تے نازل فرمایا انہوں کہندے نے نزول تقدیری اور اے جڑا نزول ہویا قرآن دا اے برکت والی رات شب برات دی رات نازل ہویا شب برات دی رات لوح محفوظ تو پورا قرآن پہلے آسمان تے نازل فرمایا گیا پھر پہلے آسمان تو تقریباً 23 سال دے عرصے دے اندر 40 سال تو لے کے 63 سال نبی پاک دی عمر مبارک ہوئی تو انہاں 53 سالاں وچ حضور نے جڑا اعلان نبوت فرما کے تبلیغ اسلام کیتی انہاں 53 سالاں وچ تھوڑا تھوڑا کر کے پہلے اسمان تو پورا قرآن مصطفیٰ دے سینے تے نازل ہویا تے جدو 23 سالہ وچ مکمل ہویا جس رات مکمل کیتا گیا سینہ مصطفیٰ تے اس رات نو رمضان دی 27ویں رات لیلۃ القدر رکھیا جاندا ہے 2 واری قرآن دا نزول ہویا 2 عظیم راتاں دے وچ ہویا لوح محفوظ تو پہلے اسمان تے شب برات دی رات اکٹھا نازل ہویا تے اگو سینہ مصطفیٰ تے آہستہ آہستہ 23 سال دے عرصے وچ شب قدر دی رات مکمل کیتا گیا تو علماء نے فرمایا کہ اے برکت والی رات جس رات اللہ قرآن نازل فرمان دی سورہ دخان وچ گل فرمائی ہے اے رات شب برات دی رات پہلی گل حضرات عزیز وقار دوسری گل اج کچھ لوگ کہندے نے ہن شب برات ہون والی ہے واٹس ایپ تے تحریراں چلن گی فیس بک دے تے یوٹیوب دے تے نام نہاد مولوی تے مذہبی اسکالر ہون گے مختلف طرح دے لوگ تانوں لبن گے جڑے کہن گے شبرات دی محفل کتے لکھی شبرات دے نفل کتے لکھے نے اے شبرات دی رات اسی کتھوں کڑ لیے ہر سال پروپیگنڈا ہوندا ہے لوکاں نو اللہ دی عبادت کرن تو روکیا جاندا ہے اور اس رات دے بارے وسوسے دلاں دے وچ پائے جاندے حضرات اس وقار اعتراض اج کیتا جاندا ہے ساڈے اوتے کہ اے لیلۃ القدر دی رات عبادت کتے لکھی میرا دل کردا ہے جڑے لوگ ساڈے بھرا نے دوست نے پتہ نہیں تے سانو دسنا چاہیدا ہے کہ تواڈے ہی وڈیاں نے اپنی کتاباں وچ اس رات دی عظمت نو بیان فرمایا تو اسی اپنی صفائی دے وچ انہاں دیاں کتاباں نو پیش کران گے کوئی ساڈیاں کتاباں وچ تے چلو لکھیا ہے لیکن تواڈیاں وچ بھی لکھیا ہے تسی نہ منو تے وکھری گل ہے حضرات عزیز وقار غیر مقلدین دے پیشوا اور امام فتح القدیر کتاب غیر مقلدین دیئے اور 5 جلداں دے اندر محمد بن علی بن محمد شوکانی جنہاں نو قاضی شوکانی دے نام تو جان دے نے غیر مقلدین اور انہاں نو اپنا پیشوا من دے نے تے بہت بڑا مفسر من دے نے قرآن دا تے معتبر شخصیت انہاں وچ منی جاندی انہاں دی کتاب ہے فتح القدیر اور اے مکتبہ دار الوفا المنصورہ تا چھاپا ہے 5 جلداں دے اندر ایک کتاب ہے حضرات عزیز وقار جلد نمبر 4 دے صفحہ نمبر 744 دے ہوتے اسے رات دا ذکر کر دیاں انہاں دے قاضی شوکانی نے کی لکھیا میں تو انہوں پتہ کتنی محنت کر کے والے لبے نے تسی بولے ہی نہیں اچھا بولو اے علمی گلاں نے اے او گلاں نے جنہاں دا اساں جواب دینا ہے سانو پتہ ہونا چاہیے تسی کل نو اے آکھو قاری صاحب نے تے سانو اور کدی دسیا ہی نہیں تو اسی اپنا فرض ادا کرنا ہے اگوں ویکھنا ہے کہ تسی ہن اس گل دی داد کنی کو دیندے تسی صرف شعر سن کے سبحان اللہ کہندے ہو یا کوئی علم والی گل سن کے بھی سبحان اللہ آندے ہو پھر ایک باری بولو محبت نہ سبحان اللہ حضرات عزیز وقار توجہ قاضی شوکانی نے جلد نمبر 4 صفحہ نمبر 744 دے اتے لکھیا لیلۃ المبارکۃ ہونا لیلۃ النصف من شعبان
قاضی شوکانی بول کے انہاں دا کہن لگا کہ جڑا قرآن وچ اللہ نے فرمایا نا کہ اساں اس قرآن نو لیلہ مبارکہ دے وچ نازل کیتا ہے، اس تو مراد شعبان دی 15ویں رات ہے جنوں شب برات آکھیا جاندا ہے۔ اور میں نہیں کہہ دیا، دوسرے بندیاں دے وڈے امام دا قول پیش کیتا ہے، وہ کہندے نے کہ 15ویں رات نو اللہ نے قرآن وچ لیلہ مبارکہ فرمایا۔ حضرات ذوالفقار اسے کتاب دے اندر صفحہ نمبر 747 دے اوتے قاضی شوکانی نے میرے آقا دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، یہ وہ صحابی ہے جن نے نبی پاک دیاں سب تو زیادہ حدیثاں بیان کیتیاں، سارے صحابہ وچوں سب تو زیادہ روایات حضرت ابو ہریرہ نے روایت فرمائیاں۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کی روایت قاضی شوکانی نے اپنی فتح القدیر وچ بیان کیتی کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا تقطع الآجال من شعبان الى شعبان حتی ان الرجل لینکہ یولد له لیکن قد خرج جسمہ فی الموتى۔ میں ترجمہ سنانا تے مزہ تے تانوں پھر ہونا ہے، اجے تے تواڈے اتوں دی لنگی ہونی ہے۔ میرے آقا علیہ السلام دی حدیث غیر مقلدین دے پیشوا قاضی شوکانی نے حضرت ابو ہریرہ تو روایت کر کے اپنی تفسیر فتح القدیر وچ بیان کیتی۔ حضرت ابو ہریرہ کہندے نے نبی پاک علیہ السلام نے فرمایا ایک شعبان تو لے کے دوسرے شعبان تک اس شب برات دی رات موت نو لکھ دیتا جاندا ہے۔ توجہ ہے موت نو لکھ دیتا جاندا ہے ایک شعبان تو اگلے شعبان تک، اور نال ہی اگے لکھدا نبی پاک علیہ السلام نے فرمایا ایتھوں تک کہ ایک نوجوان دی شادی ہوندی ہے، نکاح ہوندا ہے، اونوں اللہ اولاد بھی عطا فرما دیندا ہے، لیکن اونوں پتہ نہیں ہوندا کہ میرا نامہ اس سال شعبان دی شب برات دے اندر زندیاں وچوں کڈ کے مردیاں وچ لکھیا جا چکیا ہے۔ اونوں پتہ ہی نہیں نکاح کر رہا ہے، بچے پیدا ہو رہے، لیکن انہوں اللہ مردیاں وچ شمار فرما دیندا ہے۔ تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے یہ حدیث شب برات کے حوالے نہ بیان فرمائی، تو لکھن والا کون ہے؟ جڑے ساڈے تے اعتراض کرتے ہیں انہاں دا امام۔ اچھا بولو سبحان اللہ۔ حضرات ذوالفقار میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں اگے آؤ، تفسیر الکشاف علامہ زمخشری، اور او عالم دین ہے جڑا اج دا نہیں 6ویں صدی ہجری دا بزرگ ہے۔ ہون کیڑی صدی ہے؟ 15ویں چلدی پئی ہے تے 6ویں صدی ہجری دا اے علامہ زمخشری انہاں نے اپنی کتاب دے اندر لکھیا تفسیر الکشاف دے اندر جلد نمبر 4 صفحہ نمبر 262 جوتے لکھ دے نے کہ ایک قول ہے کہ لیلہ مبارکہ جدا قرآن اللہ نے 5 سپارے وچ ذکر کیتا ہے، اس رات تو مراد شب برات دی رات ہے۔ یہ 6ویں صدی وچ اے پھر رات اساں بنائی ہے، بریلویاں نے بنائی ہے۔ یہ 6ویں صدی تو مطلب بریلوی چل دے آ رہے ہیں، بریلوی تے اعلیٰ حضرت امام محمد رضا خان دی وجہ تو اسی کے حلوانے ہیں۔ آج لوگ کہندے نے 50 سال یا 100 سال ہویا ہے انہاں سنیاں تے بریلویاں نے اس شب رات دی رات اپنے کولوں بنا لئی تے انہاں جاگنا شروع کر دیتا، محفلاں شروع کر دتیاں، نفل پڑھنے شروع کر دیتے، قبرستان جانا شروع کر دیتا۔ میں کیا دا مطلب ہے کہ اعلیٰ حضرت 14ویں صدی وچ آئے نے تے میں 6ویں صدی دے بزرگ دا قول پیش کرنا پیا ہوا۔ ایک کتاب اعلیٰ حضرت امام محمد رضا خان نے لکھی ہے جڑی آج تو 1000 سال پہلے دی کتاب ہے، اور او علامہ زمخشری اپنی کتاب تفسیر الکشاف وچ فرماندے نے اس لیلہ مبارکہ تو مراد شب برات دی رات ہے، اور کہندے نے کہ اس رات دے 4 نام نے، 4 نام اینو لیلۃ المبارکہ بھی آکھیا جاندا ہے شب برات نو، اینو لیلۃ البراءت بھی آکھیا جاندا ہے، اینو لیلۃ السک بھی آکھیا جاندا ہے۔ سک
صدق دا مطلب ہے کہ رجسٹر جمع ہو کے اللہ دی بارگاہ وچ پیش کرن والی رات، تقدیراں لکھی جان والی رات، اینو لیلۃ الصق بھی آکھیا جاندا ہے۔ اور چوتھا نا اس رات دا اینو لیلۃ الرحمت بھی آکھیا جاندا ہے۔ اس رات اللہ اپنے بندیاں تے رحمت فرماندا ہے۔ اور 6ویں صدی دے امام اپنی کتاب وچ لکھ رہے ہیں۔ تو حضرات ذوقار انہاں تفسیراں تو قرآن دی روشنی وچ پتہ چلیا کہ شب برات دی رات صرف سنی نہیں مناندے، 1400 سالاں تو مسلمان اس رات نو عبادت کردے آ رہے، اس رات دی عظمتاں نو بیان کردے آ رہے۔ حضرات ذوقار ہن میرا دل کردا ہے میں نبی پاک علیہ السلام دی کچھ حدیثاں بھی تواڈے سامنے پیش کراں، جے تسی سبحان اللہ بولو تے اجے مٹھی بولیو پھر اچھا بولو۔ حضرات ذوقار توجہ، میرے آقا علیہ الصلوۃ والسلام دی حدیث پاک سنی، جامع ترمذی، پتہ نہیں انہاں لوکاں نو حدیث کیوں نہیں لبدی، انہاں کدی کتاباں نو کھولیا ہی نہیں، جڑے کہندے نے شبرات کتھے لکھی ہے، علم تو نہ واقف لوگ۔ جامع ترمذی صحاح ستہ دی تیسری کتاب ہے، بخاری اور مسلم تو بعد جس حدیث نو منیا جاندہ ہے سب تو زیادہ وہ جامع ترمذی شریف ہے۔ اس کتاب دے اندر میں حدیث پیش کرن لگا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں، جامع ترمذی شریف کتاب الصوم دے اندر امام ترمذی نے تیسری صدی دے بزرگ نے، تیسری صدی دے نبی پاک تو 200-250 سال بعد آگے سن، اور انہاں نے کتاب حدیث دی لکھی اور اے دے وچ پورا باب بنیا جس باب دا نام ہے باب ما جاء فی لیلۃ النصف من شعبان۔ حدیثاں لکھن تو پہلے اتے عبارت پوری کتاب دے اندر لکھی شعبان دی 15ویں رات دے بارے ہون والیاں حدیثاں، اے دے بارے لوگوں نے پتہ نہیں، پورا باب ہوتے ہونا دیتا ہے۔ حضرات ذوقار میرے آقا علیہ السلام دے ہن غلام امام ترمذی تھے، اس باب دے نیچے حدیث لے کے آئے، نبی پاک علیہ السلام دی محرم راز، مومنہ دی ماں، سنیہ دی ماں، اما عائشہ صدیقہ طیبہ طاہرہ، اما عائشہ کہندیاں نے نبی پاک علیہ السلام دی اس رات میرے گھر جلوہ آوری سی، حضور میرے گھر دے اندر موجود نے، میرے حجرے دے اندر نے، تے نبی پاک علیہ السلام دے نال گفتگو کردیاں ادھی رات دا ویلا ہویا، نبی پاک بھی آرام فرمان لگ پہ، حضور سو گئے تے میری بھی آنکھ لگی، میں بھی سو گئی۔ اما عائشہ صدیقہ فرماندیاں نے جدو ادھی رات دا ویلا ہویا اچانک میری آنکھ کھلی، فرماندیاں میں نال بستر تے ویکھیا تے نبی پاک بستر تے موجود کوئی نہیں، حضور مینوں بستر تے نظر نہیں آئے۔ فرماندیاں میرے دل وچ ڈر پیدا ہویا، حدیث پاک دے الفاظ سنو، ان عائشہ رضی اللہ تعالی عنہا قالت فقدت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لیلۃ فخرجت فاذا هو بالبقیع، فرماندیاں میں ڈر کے اپنے حجرے وچوں نکلی کہ نبی پاک کتھے گئے، فرماندیاں میں ویکھیا حضور جنت البقیع قبرستان وچ کھلوتے ہوئے، نبی پاک نے اپنے ہاتھ چکے نے، جنت البقیع قبرستان وچ نبی پاک نے اپنے ہاتھ چکے نے۔ اما عائشہ صدیقہ کہندیاں فقال اکنتی تخافین ان یحیف اللہ علیک ورسولہ، اما عائشہ صدیقہ فرماندیاں میں جدو گئی نا پیچھے پیچھے تے نبی پاک علیہ السلام نے میرے قدماں دی آواز سنی، سب تو پہلی گل ہے اما عائشہ صدیقہ نو کیویں پتہ لگا حضور ادھر نو گئے نے، میرے آقا علیہ السلام دے غلام فرماندے نے لوگو نبی پاک نو لبنا اوکھا ہے ہی نہیں سی، نبی پاک علیہ السلام دے پسینہ مبارک دی تے جسم دی خوشبو ایسی سی اور اینی سی جس رستے وچوں نبی کریم گزر دے سن کئی ہفتے خوشبوواں ہوندیاں رہندیاں سی تے پتہ لگ جاندا سی کہ اس رستے وچوں نبی کریم علیہ السلام گزر کے گئے نے۔ اما عائشہ صدیقہ فرماندیاں میں حضور دی خوشبو نو پہچانیا تے میں ٹردی جنت البقیع وچ گئی تے نبی پاک جنت البقیع وچ کھلوتے ہوئے۔ حضرات ذوقار اما عائشہ صدیقہ فرماندیاں نے لوگوں جدو میں نبی پاک دی بارگاہ وچ حاضر رہی میرے آقا علیہ السلام نے مڑ کے ویکھیا، میرے آقا علیہ السلام نے فرمایا عائشہ تیرے دل وچ کی خیال پیدا ہویا تو میرے پیچھے ٹردی آ گئی ہے،
کیا تینوں یہ محسوس ہویا ہے کہ اللہ دا رسول تیرے نال نا انصافی کرن والا ہے؟ حضرت زوکار حضرت اما عائشہ صدیقہ نے عرض کی تھی سونیا میرے دل وچ خیال پیدا ہو گیا ہو سکتا میرے آقا منو چھوڑ کے اپنی کسے ہور بیوی دے کول چلے گئے ہون گے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا نا نا اللہ تے اللہ دا رسول کسے نا انصافی نہیں کردا۔ عرض کی تھی سونیا پھر ادھی رات ویلے اٹھے ہو منو ستیا چھڑ کے اس جنت البقیع قبرستان وچ آئے ہو آگے تے کھڑے ہو کے دعا پہ کر دے ہو۔ میرے آقا علیہ السلام نے فرمایا عائشہ جاننی ہے آج دی رات کیڑی رات؟ آقا نے فرمایا جاننی آج کیڑی رات ہے؟ ہائے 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 اے ہون میں دسن لگا آندے نے سنیو تسی بیان کر دے ہو۔ میں کیا اسی نہیں نبی نے بیان کیتا ہے، اسی نہیں نبی پاک نے بیان کیتا ہے۔ آقا فرمایا جاننی ہے کیڑی رات ہے؟ حضرات زوکار اما عائشہ صدیقہ عرض کر دیا نے سونیا اللہ تے اللہ تے رسول بہتر جان دے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا عائشہ ان اللہ عز و جل ينزل ليلة النصف من شعبان إلى السماء الدنيا فيغفر لأكثر من عدد شعر غنم قلب۔ میرے آقا علیہ السلام نے فرمایا عائشہ آج شعبان دی 15ویں رات، آج شعبان دی 15ویں رات ان اللہ عز و جل ینزل لیلۃ النصف من شعبان، آج شعبان دی نصف مہینے دی 15ویں رات۔ حضرات زوکار میرے آقا علیہ السلام نے فرمایا عائشہ اس رات رب کائنات پہلے آسمان تے تجلی فرماندا ہے، اللہ آسمان دنیا دے تے تجلی فرماندا ہے تے اللہ تبارک و تعالی میرے گناہگار امتیاں دی بخشش فرماندا ہے۔ حضرت عائشہ نے عرض کی تھی سونیا اس رات رب کائنات کنے کو گناہگار امتیاں دی بخشش کر دیندا ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا عائشہ عرب دا جڑا سب تو بڑا قبیلہ بکریاں پالن والا او قبیلہ بنو کلب ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا عائشہ قبیلہ بنو کلب دیاں بکریاں دے جننے وال نے اونا والا نالو ود کے رب کائنات اس رات دے اندر میرے گناہگار امتیاں دی بخشش فرما دے۔ اللہ اکبر یا رسول اللہ، زندہ باد۔ توجہ ہے تو ایک بار اچھا ڈٹ کے بولو سبحان اللہ۔ میں سنیوں اپنا عقیدہ پیش کیتا ہے تواڈے سامنے تاکہ تسی جواب دے سکو کسے نو۔ جے کو تانوں پوچھے نا شبرات کتھے لکھی ہے انہوں کہیں آت نو بخائیے، حدیث وچ لکھی نبی پاک علیہ السلام دی مہر معراج مومنہ دی ماں اما عائشہ صدیقہ فرماندیاں آقا فرمایا شعبان دی 15ویں رات ہے اللہ پہلی اسمان دنیا دے ہوتے ہوندا ہے اپنی شان دے لائق تے اللہ تبارک و تعالی گناہگاراں دی بخشش فرماندا ہے۔ قبیلہ بنو کلب دی بکریاں دے والاں نالوں زیادہ فرمایا قبیلہ بنو کلب عرب وچ او قبیلہ جدیاں بکریاں نہیں سن گنیاں جاندیاں، انیاں بکریاں سن۔ حضور نے مثال اس واسطے دیتی تے جس قبیلے دیاں بکریاں نہ گنیاں جان فرمایا اونا بکریاں دے برابر نہیں، بکریاں دے جننے وال نے ایک وال دے بکری دے وال نہیں گنے جا سکدے۔ فرمایا قبیلہ بنو کلب دیاں بکریاں دے والاں نالوں زیادہ اللہ گناہگار امت دی بخشش فرماندا ہے۔ ہائے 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 یہ رات آ رہی ہے 15 شعبان شب برات دی رات۔ میرے آقا علیہ السلام دے غلاموں
مشکات المصابی مشکات دی اے درس نظامی دے اندر جڑے علماء نے وہ جان دینے کہ کتاب درسیات وچ پڑھائی جاندی ہے، حدیث دی کتاب ہے اور معتبر کتاب ہے۔ مشکات المصابی دے اندر حدیث نمبر 1305 1305 نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محرم راز حضرت اما عائشہ صدیقہ فرماندیاں او جڑے لوگ کہندے نے تسی اپنے کو گلاں بناندے ہو، خدا دا خوف کرنا چاہیدا ہے۔ نبی پاک علیہ السلام دے فرامین نو جھٹلا کے تے کہندے ہو اپنے کو گلاں کر دے نے شبرات دے بارے، ساریاں میرے آقا علیہ السلام دیاں حدیث نے۔ میرے آقا علیہ السلام دے غلاموں حدیث دے درجے ہوتے بحث ہو سکدی ہے کہ اے ضعیف حسن جو بھی ہے اے دے ہوتے سند ہوتے بحث کیتی جا سکدی ہے، لیکن حدیث پیور میرے آقا علیہ السلام دی۔ آقا علیہ السلام نے ارشاد فرمایا، اما عائشہ صدیقہ نو آکھیا عائشہ جاننی ہے اے جڑی شبرات دی رات ہے کی ہوندا ہے اس رات کی ہوندا ہے؟ مشکات المصابی نیٹ بھی موجود ہے نا، نوجوان گوگل بڑا چیک کر دے نے، تسی گوگل بھی ویکھ سکدے نمبر اس تو دس دیتا ہے۔ مشکات المصابی دی حدیث اما عائشہ صدیقہ نے فرمایا جاننی ہے کہ اس رات کی ہوندا ہے؟ اما عائشہ صدیقہ نے عرض کی تھی یا رسول اللہ کی ہوندا ہے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا عائشہ شب برات دی رات حضرت آدم علیہ السلام دی اولاد وچوں جننے بیٹیاں تے بیٹیاں نے دنیا وچ پیدا ہونا ہوندا ہے اس رات اللہ انہاں دے نام لکھ دیندا ہے۔ ہائے ہائے جنیاں نے جمنا ہے سارے دے نام لکھے جاندے نے۔ یا رسول اللہ ہور کی ہوندا ہے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا جننے مرنا ہے اگلی شب رات تو پہلے اس دا نام لکھ دیتا جاندہ ہے۔ بندہ کوٹھی بنا رہا ہے، بندہ بنگلے بنا رہا ہے، پیالیاں خرید رہا ہے، کنک بیج رہا ہے، موچیاں بیج رہا ہے، انہوں نہیں پتا میرا نام زندیاں وچوں نکل کے مردیاں وچ آ چکے ہیں۔ تواڈے سامنے کئی بندے پنڈ دے ایسے ہون گے یار پچھلے سال چنگے پلے سن، اے شبرات آ رہی ہے وہ بندے ساڈے وچ موجود نہیں۔ فرمایا انہاں دے نام لکھ دیتے جاندے نے، انہاں نوں پتہ بھی نہیں ہوندا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا عائشہ اس رات پورے سال وچ جو بھی بندے نے کیتا نیکیاں برائیاں او اعمال نامے دے رجسٹر اللہ نے اٹھا لینے، نویں لکھے جان گے اگلے سال وچ ہن کی کردا ہے۔ اور نبی پاک علیہ السلام نے فرمایا اس رات اللہ رزق تقسیم فرماندا ہے۔ جڑے سارا سال مانگ دے نا در در تے جا کے تے شرمندہ بھی ہوندے نے، نہ بھی ہوندی انکار بھی ہوندا ہے۔ آقا فرمایا اے شبرات دی رات اللہ کو مانگ لو، اس رات اللہ ونڈے گا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا اللہ فرماندا ہے کوئی رزق منگن والا میں انہوں عطا کراں، اگے پیچھے پورا سال اسی آپ مانگنے ہیں، جیڑا رزق دین والا ہے واللہ خیر الرازقین، وہ رزق دین والا آپ اعلان کردا ہے اج ہے کوئی منگن والا۔ ہائے یار کڈا سواد نہیں آندا بندے نے سن کے، اللہ دین والا آپ کہندا ہے اج کوئی ہے تے آوے، اج کوئی ہے تے منگے، اج کوئی ہے تے اتھرو بہاوے، میں انہوں رزق عطا فرماوا، ہے کوئی میں انہوں اولاد عطا فرماوا، ہے کوئی بیمار جڑا ڈاکٹراں دے کول پھیرے مار مار کے تھک گیا، جدا فالج دور نہیں ہو رہا، دل دا مرض دور نہیں ہو رہا، جسمانی بیماریاں دور نہیں ہو رہی، آقا فرماندے نے اللہ فرماندا ہے کوئی صحت منگن والا آوے رب دی بارگاہ وچ میں صحت بھی عطا فرما دے۔ اج دی رات کوئی سوال کر نبی پاک علیہ السلام دے غلاموں میرے آقا علیہ السلام نے فرمایا عائشہ اے دکھ سکھ خوشیاں غم اے سارے اس رات وچ لکھ دیتے جاندے نے۔ فرمایا اے ذوالحجۃ الحرام دا مہینہ ہونا ہے، اے رمضان تو بعد کاغذ فل ہونا شروع ہو جانے نے، کنے اس سال حج کرنا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا شب برات دی رات جنہیں حج کرنا لکھ دیتا جائے گا، ہائے ہائے جنہیں اللہ دے گھر دا دیدار کرنا اس رات لکھ دیتا جانا ہے، جدی مدینے دی حاضری ہے لکھ دیتا جائے گا۔ فرمایا اے رات منگن دی رات اللہ دی بارگاہ وچوں، اے قول کیدا ہے قول مصطفیٰ ہے جس زبان وچوں رب آپ بولدا ہے۔ حضرات ذوالوقار نبی پاک نے فرمایا اے رات رزق منگن دی رات ہے، جنہ منگنا اللہ کو مانگ لو، لیکن فرمایا حرام نہ کمایا جائے۔
تے حرام نہ کھایا جائے، نہ آپ کماؤ تے نہ اولاد نو تے بیوی بچیاں نو گھر والے نو کھواؤ. پھر وہی اولاد جدو حرام کھاندی ہے وڈی ہو کے کوئی ڈکیت بندا ہے، کوئی چور بندا ہے، کوئی شرابی بندا ہے. حضرات ذوالفقار کوئی ماں باپ نو گرے بان تو پھڑدا ہے، پھر ماں باپ روندے نے کہ اج سادی اولاد نافرمان ہے اور میرے گرے بان تو پہ پھڑ دیے. فرمایا اپنے آپ تے ماں باپ نو بھی غور کرنا چاہیے، میں کما کے لیونا حلال کھوا رہا کہ حرام کھوا رہا. رضا کوئی لبنا ہے جو اللہ نے تواڈے مقدر وچ لکھ دیتا ہے. حضرات ذوالفقار اس تو ود نہیں مل سکدا. میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے ویر مولا علی شیر خدا کرم اللہ وجہہ الکریم ایک دن حضرت علی پاک اپنے کوڑے تے بیٹھے، اتے زین رکھیے، علی پاک سواری کر دینا، سفر تے جا رہے. توجہ، حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ سواری تے سوار نے. رستے وچ نماز دا ٹائم ہویا، علی پاک نے سواری روکی، ایک بندہ نظر آیا. علی پاک نے فرمایا میں نماز پڑھن واسطے چلا ماں تے تو ذرا میری سواری دا دھیان رکھی. پتہ چلیا علی ہووے جدی کدی نماز قضا ہوں نہیں بولنا تساں. اسی تے علی دے ملانگاں با سکے سکے علی دی کدی نماز قضا نہیں ہوئی. علی پاک کوڑے تو اترے اور بندہ راکھی واسطے رکھ لیا، نماز میں ضرور پڑھنی. فرمایا میں ذرا نماز پڑھ لواں تو میرے کوڑے دا خیال رکھی. حضرات ذوالفقار اس نوجوان نو کھڑیاں کر کے علی پاک نماز پڑھن گئے. جدو نماز پڑھ کے واپس آئے، گھوڑا کھڑوتا ہے، نہ بندہ تے نہ اوتے زین ہے. او پچھو زین لے کے دوڑ گیا. علی پاک بڑے حیران ہوئے، عرض کی تھی مولا تیرے رنگ نے، آپ تے کیا یہ نال میری زین بھی لے گیا. ایسا بندہ خدا. حضرات ذوالفقار مولا علی نے اپنا کوڑا پھڑیا. علی پاک چلدے چلدے جدو مارکیٹ دے وچوں گزرے، آپ نے ویکھیا اوتھے ایک خریدار دے کول اوہی میری زین پئی ہے جڑی کوڑے دے اوتے میں رکھی سی. جدو علی پاک نماز پڑھ کے باہر نکلے سن تے علی پاک دے دل وچ خیال پیدا ہویا. آپ نے ارادہ کیتا یار جڑے بندے دی باہر ڈیوٹی لائی ہے میں باہر نکل کے نہ انہوں 10 درہم انعام دیواں گا، کیونکہ انہیں میری سواری دی راکھی کیتی ہے. تے دل وچ خیال سی 10 درہم انہوں دیواں گا. تے جدوں باہر آئے تے او زین لے کے دوڑ گیا سی. تے علی پاک دے دل وچ خیال آیا میں تینوں 10 درہم انعام دینا سی، اے میری زین لے کے نس گیا. حضرات ذوالفقار جدوں مارکیٹ دے وچوں گزرے اوہی زین ایک دکان دے اوتے پئی ہے. حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ نے پہچان لیا اے تے میرے کوڑے دی ہے. آپ اگے ہو کے اس دکاندار نو پوچھ دے نے اے زین تینوں کون دے کے گیا ہے؟ انہیں آکھیا ایک نوجوان سی او مینوں مول ویچ کے گیا ہے. تے علی پاک نے پوچھا کنے دی مول ویچی سو؟ کہن لگیا 10 درہم دی مول ویچ کے گیا. حضرات ذوالفقار مولا علی نے آسماناں وال ویکھیا، اللہ دی بارگاہ چ عرض کیتی واہ مولا تیریاں قدرتاں نے 10 درہم میں انہوں انعام دے دینا سی جیڑا اودے واسطے حلال ہونا سی. اے تو تے اللہ بندے نو رزق کون نہیں دینا ہے؟ اے تے ہن بندے دی مرضی ہے حلال طریقے نال لے لے یا حرام طریقے نال. مرضی دے بندے دی ہے، ملیا انہوں پھر بھی 10 درہم ہی، جے او نہ کھڑتا تے میں 10 دے دینے سن، انعام دے طور تے دے دینے سن، ملے پھر بھی 10 نے. اے تے بندے دی مرضی ہے، پاویں حلال طریقے نہ لے لے پاویں حرام نہ لے لے، جو لکھیا ہے دینا رب نے تینوں ہوئی. فرمایا حرام والے پاسے نہ جائیو، اپنی اولاد نو حلال کھوایا جی. اے رات میرے آقا فرمایا منگن دی رات ہے. حضرات ذوالفقار آؤ ابن ماجہ شریف اس دے اندر حدیث نمبر 1388 نبی پاک علیہ السلام دے ویر حضرت مولا علی روایت کر دے. علی شیر خدا آپ روایت فرماندے نہیں. اور ابن ماجہ بھی سیاستہ دی معتبر کتاب ہے. جڑے آندے نے شبرات کتھے لکھی ہے انہوں نے دسیو ایتھے لکھی ہے. حضرات ذوالفقار میرے آقا علیہ السلام دے ویر مولا علی رضی اللہ تعالیٰ عنہ آپ نبی پاک دی بارگاہ وچ حاضر ہوئے تے آقا نے فرمایا اے علی شعبان دی 15ویں رات اللہ دی بارگاہ وچ کھلو کے قیام کری. نماز پڑھن دا ثبوت ہے، نفل پڑھن دا. فرمایا قیام کرنا ہے اللہ دی بارگاہ تے. اے علی اس رات تو بعد جڑا دن آوے اس دن دا روزہ رکھی. رات نو قیام کری تے دن دا روزہ رکھی. فرمایا اور دنیا والیاں نو دس دے کہ اللہ تبارک و تعالی خود اس رات اعلان فرماندا ہے کوئی اج بخشش منگن والا گناہ معاف فرما کے جنت دے دے گا، جنت عطا
کر دیواں، کوئی رزق منگن والا میں رزق عطا فرما دیواں، کوئی شفا منگن والا میں شفا عطا فرما دیواں، کوئی اولاد منگن والا اولاد عطا فرما دیواں۔ تے نبی پاک فرماندے نے علی دنیا والے نو دس دے میرا پیغام پہنچا دئی۔ مغرب دی اذان تو لے کے فجر دی اذان تک پوری رات مسلسل اللہ اعلان فرماندا رہندا ہے، پوری رات اعلان ہوندا ہے کوئی آ جائے جنوں جو چاہیے اللہ دنیا آخرت وچوں عطا فرمائے گا۔ حضرات زیواکار سے واسطے میں تے نصیحت کرنا وا اور بزبان شاعر کہنا وا، مانگ لو مانگ لو چشم تر مانگ لو، درد دل اور حسن نظر مانگ لو۔ جے تھوڑا دل کرے نا تے مانگ لو تھوڑا جا انہا کوئی پڑھ لیا جے۔ اس رات کو کی کرنا ہے؟ مانگ لو چشم تر مانگ لو، درد دل اور حسن نظر مانگ لو، پیارے آقا کی نگری میں گھر مانگ لو، آقا کے مدینے میں گھر مانگ لو، مانگنے کا مزہ آج کی رات ہے، مانگ لو چشم تر مانگ لو، مانگنے کا مزہ آج کی رات ہے، نور محفل پہ چادر تنی نور کی، نور پھیلا ہوا آج کی رات ہے، چاندنی میں ڈوبے ہوئے دو جہاں، کون جلوہ نما آج کی رات ہے، مانگ لو چشم تر مانگ لو، مانگنے کا مزہ آج کی رات ہے۔ اگلی گل اے رات کیڑی ہے؟ عرش پر دھوم ہے، فرش پر دھوم ہے وہ بدبخت جو آج محروم ہے۔ ذرا شعر نو سمجھو، عرش پر دھوم ہے، فرش پر دھوم ہے وہ بدبخت جو آج محروم ہے، پھر یہ آئے گی شب کس کو معلوم ہے، پھر یہ آئے گی شب کس کو معلوم ہے، ہم پہ لطف خدا آج کی رات ہے، پھر یہ آئے گی شب کس کو معلوم ہے، ہم پہ لطف خدا آج کی رات ہے، مانگ لو چشم تر مانگ لو،
مانگنے کا مزہ آج کی رات ہے۔ حضرات زوکار توجہ ہے بے، شب برات 3 فروری 2026 بروز منگل، آن والا جڑا منگل ہے، منگل اور بدھ دی درمیانی رات شب برات دی رات۔ موت بھی لکھی جائے گی، پیدا ہون والے دی زندگی بھی لکھی جائے گی، رزق بھی لکھیا جائے گا، حج کنے کرنا لکھیا جائے گا، مصیبتاں وچ کنے رہنا لکھیا جائے گا، خوشیاں کنوں لبنیاں نے لکھیا جائے گا۔ جو منگنا چاہندے ہو اس رات نو غفلت وچ نہ گزاریا جے، اس رات نو عبادت وچ گزاریا جے، اللہ دی بارگاہ وچ حاضر ہویا جے۔ انشاءاللہ ہر سال دی طرح اپنی مسجد دے اندر بھی اسی عظیم الشان انشاءاللہ اے محفل پاک بھی کران گے، او دے وچ ذکر اللہ بھی کران گے، درود و سلام بھی پڑھان گے۔ امام حسن فرماندے نے، آپ دے کولوں سوال ہویا امام حسن رضی اللہ تعالیٰ عنہ دے کولوں، اور اے القول البدیع کتاب دے اندر نامی صدی دے اے بزرگ نے، اور حضرات زوکار دارالمنہاج اور دارالیسر عرب شریف دے چھاپے نے۔ ایک کتاب دے اندر روایت مبارکہ صفحہ نمبر 414 اور 415 دے اوتے لکھی گئی ہے۔ القول البدیع دے اندر امام حسن دے کولوں سوال کیتا حضرت طاؤس یمانی نے کہ اے علی دے بڑے شہزادے، اے شب برات دے بارے تواڈے نانا جان نے بڑی فضیلت بیان کیتی ہے، تسی اس رات نو کیویں گزار دے ہو؟ امام حسن مجتبی امام حسین دا بھی جو سردار ہے، آپ نے فرمایا کہ میں اس رات دے 3 حصے کرنا۔ ایک رات وچ میں نبی پاک دی ذات تے اپنے نانا جان تے درود پڑھنا، درود و سلام پڑھنا، کیونکہ آقا دا مہینہ ہے۔ دوسرے حصے دے اندر میں اپنے گناہاں دی معافی مانگنا، استغفار پڑھنا، استغفر اللہ دا ورد کرنا، اور تیسرے حصے دے اندر میں اللہ دی بارگاہ وچ رکوع تے سجدے تے قیام کرنا، یعنی نوافل ادا کرنا۔ 3 حصے اس سنت امام حسن دی کہ امام حسن 3 حصیاں وچ اس رات نو تقسیم فرماندے سن، درود و سلام، استغفار تے نماز دی حالت وچ۔ تے پوچھیا اے دا فائدہ کی؟ امام حسن کہندے نے کہ میرے بابا مولا علی فرماندے نے، تے انہاں یقیناً آپ نہیں آکھیا، انہاں نو نبی پاک نے فرمایا ہوئے گا۔ آقا فرمایا کہ جیڑا انج کر کے اس رات نو گزارے گا، اللہ اپنے جڑے مقرب بندے نے انہاں بندیاں وچ اس بندے نو لکھ لوے گا کہ میرے قریبی بندیاں دے وچوں ہیں۔ اس رات شرابی دی بخشش نہیں ہوندی، شرک کرن والے دی بخشش نہیں ہوندی، اس رات ماں باپ دے نافرمان دی بخشش نبی پاک نے فرمایا نہیں ہوندی، اس رات بدبخت لوگ نے چغل خور دی بخشش نہیں ہوندی، مسلمانہ دیاں برائیاں پٹھ پیچھے کرن والے، غیبت کرن والے دی بخشش نہیں ہوندی، سود کھان والے دی بخشش نہیں ہوندی، مسلمانہ نہ قطع تعلقی ایویں لڑائیاں کرنیاں اور کون سین جڑا ختم کرنا، اے جڑا انہاں لوگاں دی اس رات نبی پاک علیہ السلام نے فرمایا بخشش نہیں ہوندی۔ مسلمانہ دی نفرت بلا وجہ اور عداوت اور کینہ رکھن والیاں دی نبی پاک نے فرمایا اللہ اس رات بخشش نہیں فرماندا۔ اگر کوئی انہاں گناہاں دے وچوں کسے گناہ وچ مبتلا ہے وے، اج 10 تاریخ 4-5 دن شب برات وچ اجے باقی نے، اللہ دی بارگاہ وچ پہلے توبہ کر لو، جنہاں ناراضگی ہے صلح کر لو، ماں باپ دے نافرمانو ہاتھ جوڑ کے معافی منگو، ماں باپ دا ادب اور احترام کرو، اپنے گھراں وچ اچھا سلوک تے مسلماناں نال اچھا برتاؤ کرو، انشاءاللہ جنہاں دی اس رات بخشش ہونی ہے ساڈا بھی انہاں وچ شمار ہو جاوے گا۔ اللہ دی بارگاہ دعا کرنے ہیں رب کائنات سانو سارے نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔